گل لکھ کے لے جو اج جڑا بندہ چاہتا میری دعا قبول ہوئے ماں باپ دی خدمت کرو. مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ انہاں جمعے بیان کیتا بھی جس بندے دی دعا قبول نہیں ہوندی ماں دی جتی سر تے رکھ کے دعا کرے اللہ قبول کر لین گے. اوتھے نذیر حلوائی انہوں کوڑ دی بیماری سی بڑا علاج کروایا انہیں وہ جمعہ پڑھ کے گھر گیا سرگی انہوں نے ماں دی جتی سر تے رکھی دعا کیتی اللہ تیرے ولی نے کیا تیرے یار نے گل کہی ہے اگر یہ گل ٹھیک ہے نا تیرے یار دی تو میری کوڑ دی بیماری دور کر دے. ہاں ساری کائنات دے علاج کرواوے کھنے لیکن کوئی دوائی اثر نہیں کر دی. جاؤ بندہ آجے بھی زندہ ہے اللہ نے انہوں کوڑ دی بیماری تو شفا عطا کر دی تھی. جدا والدین دنیا تو راضی جائے نا وہ بڑا خوش قسمت انسان ہے. میری امی تے ابو میرے تے راضی گئے نے میرا ماں باپ میرے تے راضی گیا ہے. اب بھائی مرتضیٰ میرا موجود ہے 24 گھنٹے اس سفر حضر دا میرا ساتھی ہے دن تے رات دا بھی ساتھی ہے. گھر ساڑھے تھوڑے جے الگ الگ نے باقی ہر چیز ہی ایک کے بول دے نہیں. ہاں گلی دے فرق یہ 2006 تو میرے نہ چل رہے ہیں. اللہ نے زندگی دے صحت دے والدین نو اللہ صحت تندرستی. تو میرے والدین جڑے نے انہاں دی الحمدللہ خدمت کی تھی راضی گئے. اے والدین دیا دعاواں دا نتیجہ ہے کہ 3 بجے تقریر ہے تاوی لوگ بیٹھے نے 3:30 بجے تقریر ہے تاوی بیٹھے نے 4 بجے تاوی بیٹھے نے. یہ اس مرن والی ماں دی دعاواں دا نتیجہ ہے. میرے بھائی ماں باپ دی دعا جڑی ہے وقتی طور تے اثر نہیں کر دی. ماں باپ دی دعا دا اثر قبر دیاں کناں تک رہندا ہے. یہ گل نوٹ کر لو. پر دعاواں لئیاں ہون تے پھر تے دعاواں کدوں نکلن گیاں جدو باپ دے بہ کے پیر کٹے گا ماں دی پیر چومے گا ماں دی تلیاں چومے گا پیو دی خدمت کرے گا پیو نو رات نو دبائے گا ماں پیو نو کٹے گا پھر اتھوں دعاواں نکلن گیاں اندروں تیرا تو آواز آؤ دی ہے تیرا بڑھا پیو زبان چو دعا کر دے میں عرشاں دا رب بھی ہو دی دعا نو رد نہیں کردا. حضرت حویس کرنی ایک دفعہ ایسا بھی ہویا کہنے لگے اللہ ہون نہیں رہا اللہ رسول ہون نہیں جے رہا جاندہ. کلمہ پڑھ کے مسلمان تے ہو گئے سن نا اللہ رسول ہون نہیں رہا محبت علی اخیر ہو گئی ان تھوڑا چہرہ وے کے صحابی بڑھنا چاہنا تے صحابیت دا منصب کی ڈاؤچ ہے پتا جے. عمر نو دی عبادت ایک پلڑے چاہ حضرت نو دی عمر کنی سی 1750 سال عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکی. تاکہ کی فرما دے رہے ہیں اویس ماں زندہ ہی جی اللہ رسول زندہ ہے فرمایا بڑھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے گی. یعنی صحابیت دے منصب نالوں ماں دی خدمت نو آقا نے مقدم رکھیا ہے کہ صحابیت دا منصب او مقام نہیں پا سکیا جنہی ماں دی عظمت ماں دی خدمت نے مقام پایا. حضرت جہمہ آئے رضی اللہ رسول میں جہاد تے جانا ہے فرمایا ماں زندہ جی اللہ رسول زندہ فرمایا بڑھی ماں دی خدمت کر جہاد دا ثواب گھر جی مل جائے گا. یہی جہاد ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری اوے کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری دو جگ اندر جے تو سکھ چانے دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تمہیں جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے تو کے پی لیا کر
जावां सदके मैं मां दे नामी उतों मां आखियां सीने च ठंड पैंदी जदों नाल मुहब्बत मां कहिए लगदा मूंह विच जिवें खंड पैंदी जेड़ा मां नू करे ना कंड यारो ओदी कदे भी पुंजे नहीं कंड पैंदी मां दा जेड़ा भी बेअदब होवे पसरूरी ओनू दुआ जहाना च फंड पैंदी। मेरे भाई वालिदैन ना प्यार करो अगर चाहते हो मेरी मिट्टी भी सोना बन जाए, मेरी मिट्टी भी सोना बन जाए। बुढ़ी मां दियां खिदमतां कर, बूढ़ी मां दे पैर घुटिया कर। ये पता नहीं की फलसफा है। जदों अब्बा जवान हुंदा बच्चे छोटे हुंदे ने हर एक आंदा अब्बा मेरा, अब्बा मेरा, अब्बा मेरा, वो आंदा नहीं हो मेरा। तो जदों अब्बा हो गया बुढ़ा हुण दवाई वास्ते मंगदा पैसे, हुण एक दूसरे नूं आंदे ने अब्बा तेरा, वो आंदा तेरा, वो आंदा तेरा, हुण मेरा आंदा ही नहीं। जदों बच्चे छोटे ने फिर आंदे ने मेरी मां, मेरी मां, मेरी मां। मां बुढ़ी हो गई हुण एक दूसरे नूं आंदे ने तेरी मां, तेरी मां, तेरी मां। अफसोस नहीं हुण क्यों तेरी मां, पहलू मेरी मां, हुण मां दी खिदमत दा वक्त है तेरी मां। ए मेरी मां बहुती है तेरी नहीं, मेरा प्यो बहुता है तेरा नहीं। ते प्यो दूजी यार पैसे मंग ले, मैं तेरा बहुता पुत्र हाँ, मनु की सोना दे के पाले, वो तेरे दूजे पुत्र नहीं उन्होंने को भी मंगया कर। कितना बड़ा बदनसीब इंसान है मेरे भाई। हजरत इब्राहिम ने पूरी जिंदगी मुशरक प्यो नूं अब्बा जी आखिया ते अगों पुत्र मिले है कौन, इस्माइल। उम्र 9 साल दी है। रब्बे हबली मिनस सालिहीन फबश्शरनाहु बिगुलामिन अलीम। अल्लाह पुत्र देंगा, इब्राहिम हलीम होएगा। इन्ना इब्राहिम अला अव्वाहुन हलीम, तू भी हलीम है। जेड़ा पुत्र देंगा वह भी हलीम होएगा। तू छुरी फेरन च हलीम है, और छुरी फरान च हलीम है। ट्रक लंघ जाए तो सी नहीं करेगा। साडे एक प्रोफैसर दोस्त ने, उन्होंने किसी बंदे ने सवाल किया कि थोड़ी वालदा थोड़े नाल रहिंदे ने, चुपकार है जी। प्रोफैसर साहब पूछया भी थोड़ी मां थोड़े नाल रहिंदी है, ते अगों रो पे कहन लगे मेरी मां मेरे नाल नहीं रहिंदी, मैं अपनी मां नाल रहिना। जेडे लोग आते ने ना मेरी मां मेरे कोल, नहीं नहीं ये क्या कर, मैं मां दे कोल, मैं मां नाल रहिना, मेरी मां मेरे नाल नहीं रहिंदी। इमाम इब्ने तैमिया रहमतुल्लाह अलैह जो पौड़ी चढ़ते हैं ना तो मां वेड़े च बैठी होंगी तो पौड़ी नहीं हन चढ़ते, आते ना मां वेड़े च बैठी है बेअदबी होएगी, पौड़ी नहीं सन चढ़ते। तो हजरत इब्राहिम ने अपने पुत्र नूं पूछया पुत्र तेनू मैं अल्लाह दे राज ज़िबा पिया करना, ते अगों सी नहीं की। अब्बा जी कल सोच के दसांगा, हुण मेरा मूड नहीं, बाद सुन। या अबति फअल मा तुमर सतजिदुनी इंशा अल्लाह। अब्बा जी जिवें अल्लाह ने कहा ना उवें कर गुजरो, ऐदा ना जे ताबेदारी। अल्लाह पुत्र दे ते इस्माइल वर्गे दे, अखीर नहीं हो गई। अज के कोई प्यो अपने पुत्र नूं आख्या पुत्र तेनू अल्लाह दे राह छुरी पे, उन्हें कहना अब्बा मैनू भी खा पाइए, मैं तेनू छुरी पे फेरना। बोलते नहीं। लेकिन इत्थे की है या बातिफाल मा तोमर, जिवें अब्बा जी अल्लाह ने क्या कर गुजरो, कर लिया। हाजरा इनू कंगी वा दे, सुरमा पा दे, छुरी फड़ी रस्सा फड़िया, मीना नू टुर पे। शैतान आया, हाजरा पता ही इब्राहिम किथे गया है, किथे गया, वो तेरे पुत्र नू ज़िबा करने वास्ते लै गया। गल अकल दी कर, कदी प्योवां ने भी पुत्रां नू छुरियां फेरियां ने। आंदा जी मेरे अल्लाह ने कहा, अम्मा हाजरा दिया ने, सुन जे रब ने कहा एक बेटे दी जगह जेकर होवन लख हजारां,
بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں یہ تے پتر ہی ایک کے جے ہزاراں بھی ہونو بھی اللہ دے راج قربان کر آیا اسماعیل دے کول وہ اسماعیل نے تیرے پیو نے تیرے چھری پھیر چھڑنی یہ تھے واہ پیش نہیں گئے پھر جمرہ اولا تے آیا وہ بڑا شیطان جڑا ہے حضرت ابراہیم بسم اللہ اللہ اکبر پڑھ کے 7 کنکر مارے پھر وسطی تے آیا پھر 7 اخرا تے آیا پھر 7 اتو آواز آئی تو انہوں پرا کرن واسے مارے نے ہی تیریاں 21 کنکریاں نو حج دا حصہ ہی بنا چھڑے ہیں سبحان اللہ مینا دا میدان ہے تے بیٹا آندہ ابا جی چھری نو چنگی طرح تیز کر لو پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت حضرت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے طرفاں 4 چوفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوا بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہون موت آمنی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھیتی ٹور چلے پراؤنا خدمت دا موقع ملیا نائی پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری مانو پچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نائی چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے ساں کٹھے جیویں پھول نے رویل دے آن گے کار ساڑے پیل دے تکلیف ہوئے گی اماں تائیں 7ویں وصیت جے پچھن بچہ کتے گوایائی آکھیو میں او دے کول چھڑ آیائی جو تے تھوں تے میں تھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نائی حضرت ابراہیم علیہ السلام نے لٹا لیا چھری پھیر دینے چھری پھیر دی نہیں چھریے تو پھیر دی کیوں نہیں چھری آندی ہے محبوبہ ابراہیم میں تیری مننا کہ رب جلیل دی مننا پتہ لگا جو ابراہیم خلیل چاہے او نہیں ہندہ جو رب جلیل چاہے او ہندہ جو نبی چاہے او نہیں ہندہ ادھروں چھری چل دی نہیں آواز آئی فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا فِي الْآخِرِينَ سلام علی ابراہیم ماشاءاللہ فرمایا تو میری گل منن والی اخیر کر سڑی خلیل ہن قیامت تک جنیاں قربانیاں ہون گیا تینوں برابر دا ثواب ملے گا یہ تیرا انعام ہے تے تیرے بیٹے اسماعیل دا انعام کیے جنہیں باپ دی تابعہ داری کر کے اپنا گلا حاضر کر چھڑے ہے ہن قیامت تک میں ختم نبوت دا دروازہ اسماعیل دی لڑی چ بند کر دیتا ہے ہن آخری نبی آئے گا دی پشتوں دے خاندان چو آئے گا ہن قیامت آ جائے گی اس تو بعد نواں نبی نہیں آئے گا اس واسطے والدین دی
خدمت کیجئے، ادب کیجئے، احترام کیجئے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔